جی السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تہانوں جیسا کہ پتہ اے کہ عید دا چلدا پیا سیزن، وڈی عید دا، تے ہر بندے نے وچھے وُچھے لیاندے نیں۔ تے ایہہ میرے دوست نیں، بھائی نیں اپنے، ایہناں نے وچھے لیاندے نیں کوئی ست اٹھ، تے ایہناں نے سانوں بلایا اے سپیشل کہ ساڈی ویڈیو جیہڑی نا بناؤ تے ساڈے وچھے وک جان گے۔ تے ایہناں دا میں لمبر چلا دیاں گا، جیہڑے ویر نے لینا ہووے وچھا تے ایہناں ویراں نال تسیں رابطہ کر سکدے جے۔ تے ایہہ پہلا وچھا تہانوں نظر آ رہیا دوندا، دو دند وچھا اے۔ تے ایہناں دیاں قیمتاں قومتاں وی پچھنے آں۔ تے دیسی وی نیں تے ایہہ ولایتی کراس وی ہیگا ایہناں کول۔ ایہہ ماشاءاللہ وڈا وچھا اے، ایہہ تہانوں ویڈیو چ نظر آ رہیا اے۔ ایہہ ویکھو ذرا، تے سارا تہانوں ایہناں کول پچھ پچھ کے تے تہانوں دسنے آں۔ ویڈیو ساری ویکھنی اے، ہر وچھے دی قیمت تے کنے دند اے، کی حساب اے، تہانوں پچھ کے سارا ای دسنے آں تے ویڈیو دے نال جڑے رہنا۔ ہاں جی، ایہہ بھائی عدیل نے وچھے وکھا رہیا ہن ذرا کو۔ ایہہ ویکھو وچھا اگوں پچھوں سارا، ایہہ گھما کے وکھاؤ ذرا۔ ہاں جی، گھما کے وکھاؤ۔ ہاں جی، کنے پیسے منگدے ایہدے؟ ایہدا بھائی 2 لکھ 80 ہزار منگدے آ۔ 2 لکھ 80 ہزار روپیہ۔ فائنل منگدے آ۔ فائنل؟ جے کوئی ساڈی ویڈیو ویکھ کے آوے، کوئی تہاڈے کول وچھا منگے تے؟ کر لاں گے نا۔ فیر اوہنوں جائز مناسب کر لوو گے؟ کر لاں گے۔ مونہہ ویکھنا۔ ٹھیک ہو، دند وکھاؤ ایہدے۔ ہاں جی، ایہہ پیور دوندا، ٹھیک اے۔ تے ٹھیک اے جی ویر جی، اگوں پچھوں وچھا ویکھ لو، وچھا تندرست اے تے چنگی چیز اے، کراس دے وچ ہیگا جے۔ تھوڑا ٹور کے وکھاؤ جی ایہنوں۔ ٹور کے وکھاؤ عدیل بھائی۔ بس ایتھے رکھو۔ ایہہ ویکھ لو ویر جی، وچھا بہت اچھا اے، چیز چنگی اے۔ جیہڑے میرے بھرا نوں پسند آوے تے تسیں اپنا اک واری لمبر بول دیو۔ 0320۔ اچی بولو۔ 0320۔ اچھا۔ 1045662۔ ایہہ جی بھائی ہوراں دا لمبر اے، جیہڑے ویر، محمد عدیل نام اے، جیہڑے ویر نوں چاہیدا ہووے اوہ ایہناں نال رابطہ۔ فیر اک واری لمبر بول دیو۔ 0320 1045662۔ چلو ٹھیک اے، دوجا لیاؤ ہن وچھا۔ دو لمبر وچھا لیاؤ، دوسرے لمبر والا۔ ایہہ جی تہانوں سارے وارو واری وچھے وکھاندے نیں، ریٹ وی دسے گا۔ جیہڑا تہانوں پسند آوے، ایہناں نال فون تے رابطہ کر کے ایہناں کول وچھا خرید سکدے جی۔ ہاں جی، وچھا دوسرے لمبر والا آ گیا۔ ایہہ وی کراس وچھا ہیگا۔ تے ہاں جی، ایہدے کنے پیسے بھائی منگدے؟ منگدے بھائی ایہدے۔ 2.5 لکھ۔ جائز پیسے منگو یار۔ چلو آ کے کر لاں گے بھائی۔ چلو ٹھیک اے، تے گھما کے وکھاؤ ذرا وچھا۔ وچھا تے یار چلو ٹھیک اے بھائی، جیہڑا تہاڈا کوئی چنگا لگے تے تسیں ایہہ بھائی ہوراں نال رابطہ کر لینا، کمی پیشی کر لین گے۔ دند وکھائیے بھائی۔ ہاں جی، دند وکھاؤ ایہدے، کنے دند اے؟ ہاں جی، ایہہ وی دو چار دند لگ گیا۔ چوگا ہو گیا۔ ہاں جی، ایہہ جی چوگا وچھا اے تے ایہہ تہانوں مناسب ای کر لین گے۔ بہرحال تسیں جے لینا ہووے تے ایہناں نال رابطہ کر لینا۔ لیاؤ جی تیسرے لمبر والا وچھا۔ 270۔ ایہہ جی تیسرے لمبر والا وچھا آ گیا، بالکل گورے رنگ دا وچھا اے، لال سرخ رنگ اے، جیہڑا ہر بندے نوں، ہر گھر نوں پسند اے۔ ساہیوال کراس ہیگا تے ایہہ بہت اچھا جانور اے، دیکھ سکدے جے ویڈیو دے وچ۔ ایہنوں ذرا انج کرو عدیل بھائی، چل ٹھیک ہو گیا۔ وچھے دا بن چیک کرو، کڈا پیارا وچھے دا بن اے۔ اچھی چیز اے، اسیں کوئی زوم نہیں کر کے دکھاندے تہانوں، تاں زوم کیتا کہ ایہدی ہر چیز ویکھ لوو۔ ایہنوں گھما کے وکھاؤ جی۔ ایہہ ایہناں دی لوکیشن ہیگی اے۔ ہاں جی، گول مول اے، ٹھیک اے، ایہہ وچھا صحیح اے۔ ایہدے کی پیسے منگدے جے؟ ایہدے کنے پیسے منگدے؟ 280 منگدے ایہدا۔ 2 لکھ تے بھائی 80 ہزار روپیہ دا منگدے نیں تے پیشی کر لاں گے۔ کمی پیشی کر لین گے، جیہڑا تسیں پسند آوے ایہناں نال رابطہ۔ دند وکھاؤ ایہدے۔ بس ٹھیک اے، ٹھیک اے جی۔ اچھا، تے ایہہ اپنی ذرا لوکیشن دسو، کتھے بیٹھے جے تسیں؟ جامع مسجد گلزار میاں۔ ایہہ لاہور دے رہائشی نیں جی، لاہور دے دروگے والا۔ سراج پورہ بازار۔ سراج پورہ بازار، نزد داتا فلور مل اے۔ تے کسے وی ویر نوں چاہیدا ہووے، دروگے والے رہندے نیں، بھگوان شالیمار ٹاؤن اے۔ تے ایہناں نال رابطہ کر سکدے جے۔ تہانوں نمبر وی میں ایہناں نال ویڈیو چ دسیا۔ نمبر اک واری فیر دس دیو تسیں۔ 0320۔ اچھا جی۔ 1045662۔ ایہہ ایہناں دا بھائی ہوراں دا نمبر اے۔ تے ہن چوتھا نمبر والا وچھا لیاؤ ذرا۔ ایہہ جی 4 نمبر والا وچھا آ گیا۔ تے ایہہ وی وچھا بہت پیارا، رنگ ویکھو کڈا پیارا اے۔ تے پیور دیسی وچھا اے، چولستانی۔ چولستانی وچ وچھا اے۔ ہاں جی عدیل بھائی، ایہدے کنے پیسے منگدے جی؟ 230۔ ایہدا 2,30,000 روپیہ the price اے۔ تے جے تہانوں کوئی پسند آوے تے ایہناں نال تسیں فون تے رابطہ کر لینا۔ وچھا جیہڑا اے ویکھ لو تہاڈے سامنے آ، بہت چنگی شے اے۔ ایہہ تے مینوں سبھ نالوں پیارا لگا وچھا۔ تے ہے وی، پیٹ پوٹ وی نہیں ہے وچھے دا، کلر وی بڑا پیارا اے۔ ویکھو کیسا جیویں بکرا ہوندا اے۔ تے جیہڑے میرے بھرا نوں چاہیدا ہووے، ایہناں نال رابطہ کر لینا۔ چلو جی بھائی، لیاؤ پنجواں وچھا ہن۔ یار۔ لیاؤ جی، لیاؤ بھائی جی۔ وچھے جی دوروں آئے نیں تے وچھے ذرا تربکدے نیں ایہناں۔ بہاول نگر چشتیاں توں آئے نیں۔ اچھا، بہاول نگر چشتیاں توں آئے نیں، ایہہ اوس علاقے دے نیں۔ ہاں جی، اودھروں آئے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ پیور دیسی وچھا جی، ویکھو ماشاءاللہ کڈا پیارا جانور اے۔ ذرا کوئی ایہنوں گھما کے وکھاؤ اگوں پچھوں ساڈے ویکھن والیاں نوں، ساڈے ویراں بھراواں نوں وکھاؤ ذرا۔ جے تہانوں کسے میرے بھرا نوں پسند آوے، تہاڈے نال رابطہ۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی پیاری چیز اے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات اے جی۔ اگے ٹورو ذرا تھوڑا جیہا وچھا۔ بس ٹھیک اے۔ ایہہ جی پیور دیسی وچھا۔ ویکھن ڈئے جے وچھے دی جھالر، وچھے دا دھن کڈا لما اے۔ ایہدا نام وی مکھن اے۔ مکھن وچھے دا نام اے جی، بندے دا نام وی مکھن ای اے۔ تے ماشاءاللہ، ایہدے کنے پیسے منگدے جے عدیل بھائی؟ ایہدا 2,70,000 روپے منگدے نیں۔ تے ایہہ دند کنے دند اے وچھا؟ ایہہ دوندا وچھا جی بھاجی۔ اوہ ویکھ لو، دوندے دا دند ایہنے سٹیا۔ تے عید تیکر انشاءاللہ، انشاءاللہ ایہہ دوندے دند کھڑے کر جائے گا۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے، انشاءاللہ۔ ہاں جی، ایہہ جی بہت پیارا جانور اے۔ تے جے میرے کسے بھرا نوں چاہیدا ہووے تے ایہناں نال آپے ای رابطہ کر لینا۔ ایہہ پنج وچھے ہو گئے نیں جی۔ ہاں جی۔ ہن چھیواں وچھا لے کے آؤ۔ چودھری وچھا اے ہن چودھری۔ ہن چودھری وچھا آہندے نیں، وڈا وچھا وکھانے آں تہانوں، بہت وڈا نایاب وچھا اے۔ ہر بندے دی کوشش اے جی چنگے توں چنگا جانور لین دی، چنگے توں چنگا۔ تے ایہہ جیہڑے جانور نیں، ایہہ معقول مل دے نیں، جائز مناسب مل دے نیں۔ جیہڑے میرے بھرا نوں چاہیدا ہووے، ایہناں نال رابطہ کر لوے۔ چودھری وچھا آ گیا، چودھری۔ ایہہ لو جی، چودھری وچھا وی آ گیا جے، وڈا وچھا کراس دے وچ ہیگا جے۔ تے کیا بات اے، کیا بات اے جی، وچھے دیاں ڈساں چیک کرو۔ کڈا وچھا ماشاءاللہ، وڈا وچھا، سب توں وڈا وچھا ایہناں کول ایہو ای اے۔ تے عدیل بھائی، ایہہ کنے دند جے وچھا؟ بھائی، 5 لکھ روپے اے۔ دند کنے آ بھائی؟ دند اے بھائی۔ اچھا، اچھا، ایہہ وی چار دند اے۔ چوگا اے۔ ٹھیک ہو گیا۔ تصویر اے ماشاءاللہ۔ ماشاءاللہ تصویر وی ہے وے تے ویٹ چ وی زیادہ وچھا بھارا اے۔ 7-8 من جی ایہہ چ گوشت اے وچھے دے وچ۔ زیادہ زیادہ تے اسیں کہہ نہیں سکدے تے لیکن ودھ ای ہوئے گا۔ تے ماشاءاللہ وچھے the price کی اے، کنی منگدے جی ایہدی؟ 5 لکھ روپیہ۔ 5 لکھ روپیہ جی بھائی ہوراں دی ڈیمانڈ اے تے وادھا گھاٹا کر لین گے تہاڈے نال۔ جیہڑے وی بھلا من چودھری وچھا ناں، چودھری گھر دا پلیا۔ چودھری وچھا جی، ایہدا نام وی چودھری اے تے گھر دا پلیا ہویا۔ تے بھاجی ایہہ جے تسیں خریدنا ہووے تے بھائی ہوراں نال رابطہ کر لینا۔ بھائی ذرا ایہنوں گھما کے وکھاؤ۔ ٹھیک ہو گیا۔ نہیں، سوہنی اے، سوہنی شے اے۔ قد وی ماشاءاللہ تیرے سر جڈا ای ایہدا۔ انج کھڑا کرو، انج۔ انج ای، انج ای، سدھا۔ سدھا بالکل کھڑا کرو۔ ہیلو بھائی۔ تھوڑا جیہا ہور ایدھر نوں کرو پچھوں۔ ٹھیک اے۔ ایہہ ویکھو جی بھائی، تہانوں فل زوم کر کے وکھانے آں وچھا۔ چنگی چیز اے یار، ٹھیک ہو گیا۔ ٹھیک اے جی، ہن سانوں اجازت دیو، تہاڈے کول لاسٹ وچھا سی۔ ہاں جی، ہاں۔ جیہڑے بھائی نوں چاہیدا ہووے، ایہناں نال رابطہ کر لینا۔ اللہ حافظ، ہسدے رہو، آباد رہو تے شاد رہو۔ اللہ حافظ، السلام علیکم۔